سارے تو وڈی اللہ پاک دی عنایت جڑی ملی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو وہ یہ سی کہ آپ نو اللہ تبارک و تعالیٰ نے خاتم النبیین بنایا. مختصر جا تعارف کرا لوح محفوظ دے وچ جڑے الفاظ مرتب ہو گئے لکھے گئے پڑھے گئے جو کچھ بھی لوح محفوظ اندر انسان بننے تو پہلوں لکھیا گیا انہاں اس ڈکشنری دے وچ اس کتاب دے اندر ایک لفظ لکھیا گیا خاتم النبیین. حضرت آدم علیہ السلام نبی بن کے تشریف لے آئے. درجہ بدرجہ 1,24,000 دے قریب پیغمبر تشریف لے آئے. لیکن ایک لفظ جڑا خاتم النبیین دا لکھیا سی یہ کسے نو عطا نہیں ہویا. اس لفظ نے انتظار کیتا ہے کہ کدوں عبداللہ دا در یتیم محمد مصطفیٰ دنیا تے آئے تے لفظ او دی جھولی وچ پینا ہے. اے خاتم النبیین دا لفظ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے رکھیا سی تے عطا کر دیتا. اے لفظ آقا علیہ السلام تو پہلوں آدم علیہ السلام تو لے کے آپ تک کسے نو نصیب نہیں ہویا. آپ دے بعد قیامت تک کسے نو نصیب نہیں ہونا. ایک لفظ اللہ نے بنایا جڑا صرف حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے.